آخر فرشتے سی جڑی نیکیاں بھی شمار کردے رہے جڑے برائیاں بھی شمار کردے رہے یارو جدو اس اماں دا انتقال ہویا جدو اے اماں عالم دنیا چھوڑ کے عالم برزخ دے اندر گئی اے فرشتے پھر اللہ دی بارگاہ دے اندر عرض کردے نے اے بے نیاز رب تیری فلاں بندی عالم دنیا چھوڑ کے دار الجزا والے گھر دے اندر پہنچ چکی ہے اے مولا سانو حکم دے سانو اجازت دے اسی پہلے اسمان پہ آ جانے پہلے اسمان پہ تیری تسبیح بیان کر دیا تیری پاکی تے تیری حمد بیان کر دیا میرا رب فرماتا ہے پہلے اسمان پہ آن کی اجازت نہیں اللہ فرماتا ہے پہلے اسمان پہ میرے فرشتیاں دی تعداد بہت زیادہ ہے جنہیں رکوع دی حالت دے اندر نے قیامت تک رکوع دی حالت چ رہن گے جنہیں سجدے دی حالت دے اندر نے قیامت تک سجدے دی حالت دے اندر رہن گے فرشتے عرض کر دے مولا پھر دوجے اسمان دے آن دی اجازت دے میرا رب فرماتا ہے پہلے نالو دوجے اسمان دے فرشتیاں دی تعداد زیادہ ہے ہن میں گل پھیلا کے عرض نہ کرا گل مختصر کر کے عرض کرا اے فرشتے ستے اسماناں دی اجازت منگدے میرا رب فرماتا ہے دوجے نالو تیجے اسمان دے فرشتیاں دی تعداد زیادہ تیجے نالو چوتھے اسمان دے فرشتیاں دی تعداد زیادہ فرمایا چوتھے نالو پنجویں اسمان دے فرشتیاں دی تعداد زیادہ لوگوں سنو سنو میرا رب فرماتا ہے اسماناں تے نہیں آ سکدے اوتھے آ کے میری تسبیح میری حمد پاکی بیان نہیں کر سکتے اے جڑے فرشتے اماں دے کندیاں دے اوتے موجود سی اللہ دی بارگاہ دے اندر عرض کردے نے مولا ہن ساڈے واسطے کی حکم ہے او تیری بندی تے عالم برزخ دے اندر پہنچ گئی ہے مولا ہن ساڈے واسطے کی حکم ہے لوگ سنو سنو میرا رب انہاں فرشتیاں نو حکم فرماتا ہے اللہ فرماتا ہے کہ اے فرشتیوں ساری زندگی میری فلاں بندی دی نیکیاں لکھ دے رہے مولا لکھ دے رہے فرمایا ساری زندگی انہیاں برائیاں لکھ دے رہے مولا لکھ دے رہے اللہ فرماتا ہے اے فرشتیوں پھر ہونے انجے کرو اس مرن والی بی بی کی قبر دے اوپر چلے جاؤ اس بی بی کی قبر دے اوپر پہنچ جاؤ اللہ واسطے لفظاں نو سمجھنا ہے ایک ایک لفظ نو ذہن نشین کرنا ہے لفظاں دا قاتل نہیں بننا بھائی اقبال نے مینوں ایتھے انجے نہیں سدیا میں او نہیں آ کے بس گل کر کے ٹر جاواں تہاڈا ہمسایا آ 12-14 دے اندر رہنا جڑی گل کراں گا مرتے دم تک اس گل دا ذمہ وار رہاں گا گل کوئی ہوا دے اندر نہیں کر رہا اللہ واسطے انہاں لفظاں دا قاتل نہ بنی ایک لفظ نو ذہن دے اندر بٹھا اگر تینوں کوئی بندہ آکھے کہ ماں دی قبر تے جانا شرک کوئی تینوں آکھے باپ دی قبر تے جانا شرک تینوں کوئی آکھے جناب پیر و مرشد دی قبر تے جانا شرک تے تینوں کوئی آکھے کس دی سنت ہے اے لفظ یاد کر لو انہاں لوگاں نو کہہ دینا کہ کسے بندے نو قبرستان دی طرف بھیجنا اے کوئی سادی صورت نہیں اے رب رحمان دی صورت ہے سبحان اللہ سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ وہ گل پیا کردا اے واقعہ تیرے نال بھی ہونا ہے اے واقعہ میرے نال بھی ہونا ہے سبحان اللہ اے بزرگ ماشاءاللہ دیکھو کتنا خوش بیٹھے ہوندے نے انہاں نوں پتہ ہے کہ عظیم گل بیان کی ہوندی ہے اللہ اکبر کبیرہ